کتاب تبصرہ۔ کتاب ہے ست مغرور بھیناں، جیہدا ٹائٹل اسیں دیکھ سکنے آں۔ ایہہ کہانیاں دی، انگریزی کہانیاں دا پنجابی ترجمہ ہے۔ ست مغرور بھیناں، لکھارن ہے انیتا ہیوٹ تے ترجمہ ایس نوں بڑے سوہنے انداز نال احمد شہزاد ہوراں نے کیتا ہے۔ احمد شہزاد ہوری آہری بندے نیں جنہاں نے پنجابی ادب وچ نویں آون والیاں وجوں اپنی اک وکھری پچھان بنا لئی ہے۔ آس کرنے آں کہ ایہہ تخلیقی، تحقیقی تے ترجمے دے حوالے نال اپنا یوگدان کردے رہن گے تے پنجابی ادب نوں نویاں سوہنیاں لکھتاں نال ہور زرخیز کردے رہن گے۔ ہن اسیں آنے آں انیتا ہیوٹ دیاں کہانیاں نوں ایہناں نے کیویں ترجمہ کیتا۔ ایہناں جیہڑا ترجمہ کیتا ہے، اوہدے وچ ایہہ سامنے رکھیا ہے کہ بالاں واسطے ایہہ کتاب ہے۔ جدوں بالاں دی سطح تے گل کریے تاں اوہناں واسطے آسان لفاظی دی لوڑ ہوندی ہے اور آسان لکھنا بے تحاشا مشکل کم ہے۔ اور فیر جدوں تسیں بالاں دی سطح تے آ جاندے ہو، اوہناں دے حوالے نال لکھنا اوہ ہور وی اوکھا بن جاندا ہے۔ تے جے تسیں کسے ہور زبان دے ترجمے کرنے ہون اپنی زبان وچ، فیر تہانوں تہذیب دا، رہتل دا، اوتھوں دی مختلف جیہڑیاں ٹرمینالوجی نیں، اصطلاحات نیں، اوہ ویکھنیاں پیندیاں نیں۔ اک چنگے ترجمے دی نشانی ایہی ہے کہ سانوں لگدا ہے کہ اسیں کسے ہور زبان چ نہیں پڑھدے پئے، بلکہ اپنی زبان دی اک لکھت پڑھ رہے ہاں۔ احمد شہزاد ہوراں نے پورا جتن کیتا ہے کہ اک چنگے ترجمہ کار ہون دا ثبوت دتا جاوے۔ کتاب پیپر بیک وچ چھاپی گئی ہے۔ ایس کتاب نوں ادارہ التحریر اردو بازار لاہور ولوں چھاپیا گیا ہے۔ کتاب دا مل 100 روپیہ ہے۔ 2018 وچ ایہہ چھاپی گئی تے کل صفحے نیں 78، 78۔ انتساب بہت سوہنا ایہناں نے کیتا ہے پنجابی زبان دے ناں، جس توں ایہہ گل سامنے آندی ہے کہ احمد شہزاد ہوری اپنی زبان نال پیار کردے نیں۔ کہانیاں دی ترتیب دے حوالے نال اسیں جے ویکھیے، ست مغرور بھیناں ایس کتاب دی پہلی کہانی، افسانوی بادشاہ تے باندر دے کن دوجی کہانی، تیجی کہانی لنگڑا تے انھا، چوتھی کہانی کیٹی دا لکڑی والا جبہ، پنجویں کہانی اک ہرا بہادر جوان، چھیویں کہانی سورج نوں اپنے جال وچ پھسان والا منڈا، ستویں کہانی سمندر دے تھلے والا شہر، اٹھویں کہانی گھمدا چاول، نوویں کہانی ہنس تے 10ویں کہانی بغیر دل والا دیو۔ ایہہ اوہناں دیاں بڑیاں سوہنیاں ترجمہ کیتیاں ہوئیاں کہانیاں نیں، جس نوں اوہناں نے پنجابی دے وچ بڑی اک نگھر وادھے وانگوں پیش کیتا ہے۔ کتاب بالاں دی دلچسپی نوں ہور ودھان واسطے کتاب وچ سکیچ وی شامل کیتے گئے نیں تے ایہہ سکیچ اوہی نیں جیہڑا انیتا ہیوٹ دی کتاب وچ موجود نیں۔ ایس لئی ایہہ کتاب بالاں دے ادب وچ اک بہت چنگا وادھا ہے۔ آس کرنے آں کہ احمد شہزاد ہوری اپنا تخلیقی کم، تحقیقی کم دے نال نال ترجمے دا کم وی جاری رکھن گے، کیوں جے بہت ساریاں انگریزی دیاں کتاباں اجیہیاں نیں جیہڑیاں پنجابی وچ ہون دی لوڑ اے تے ایس نال نویں رنگ، نویں ڈھنگ دوجی زبان وچ وی منتقل ہوندے۔